کہ زمزم نو جڑا کھوہ ہے جڑا اج بھی جاری ہے اس نو ریکور کرن والے دوبارہ ڈھونڈن والے جناب عبد المطلب نے کل میں دسیا کہ قبیلہ بنو جرم آ کے آباد ہویا جناب اسماعیل علیہ السلام بڑے ہوئے اس سے بنو جرم قبیلے دی لڑکی نال شادی ہو گئی اے پھر آبادی ود دی گئی پھر رشتہ داری ہون دی وجہ تو انہاں دی آپس وچ لڑائی ہو گئی پھر اس کھو زمزم نو بند کر دیتا گیا کئی سال بند رہا کئی نسلاں گزر گئیاں نام و نشان ختم ہو گیا زمزم کتھے کوئی پتہ نہیں نوادرات کعبہ اس سے رکھ کے پتھر تے ریت پا دیتی یہ بند ہو گیا سب تو بڑا کارنامہ جناب نبی پاک دے دادا دا جس نو مسلمان کوشش کیتی کافر وہ گم شدہ زمزم دا کھو دوبارہ تلاش کرن والے عبد المطلب نے بہت شکریہ میں بڑی پچھو لے کے ہسٹری شروع کی تھی کعبے دے نزدیک بیٹھے نے حکم خدا بندی ہویا کہ اٹھو زمزم نو پھر برآمد کرو دیوار کعبہ نال ٹیک لا کے بیٹھے ہیں کتھے اٹھا فرمایا جتھے بیٹھے ہو اتھوں فلاں سمت اتنے قدم جا کے اتھے جا کے خدائی شروع کر دو اہل سنت مورخ لکھ لیا ہے کہ جناب شیبہ عبد المطلب اٹھے نے کئی نال بیلچے نال اس دور دے اوزار نال خدائی شروع کر لے خدائی پہ کر دینے تے مکے دے کافر آ گئے ان لو سمجھنا بھائی تفتیشی کتھوں چور پکڑ دے بہت شکریہ خدائی ہو رہی ہے کافر آ گئے انہاں کہ جی اسی تھے ٹوہ نہیں کھٹن دیاں گے کیوں انہاں کہ جی ساڑھے خداواں دی توہین ہے ساڑھے خداواں دے سامنے بت پے نے تسی ٹوہ پہ کھٹ دے ہو ساڑھے اللہ دی انسلٹ ہو رہی لے مسلمان جج بن کے ایک فیصلہ کر دے اگر عبد المطلب کافر سن تے کافر تے چاندے نے ساڑھے خدا دے سامنے ٹوہ کوئی نہ کھٹے پھر عبد المطلب ٹوہ کیوں کھٹ رہے ہیں بہت شکریہ بہت شکریہ بہت یہ مطلب ہے کفار دا مذہب ہو رہی عبد المطلب دا مذہب دین ہو رہا ہے انہاں کہہ جیسی جنگجو بہادر درندے اجلٹ جاہل لوگ انہاں کہہ سی نہیں کٹن دیاں گے سردار عرب نے سرکار محافظ کعبہ نے قاداور شخصیت نبی پاک دے دادا دی باروب چہرہ فرمایا خبردار توڑی اوقات میں سردار عرب دے سامنے کھلو اور پھر مورخ لکھ دے اتھے کھلو کے للکرہ ماریا جناب عبد المطلب جتنے بنو ہاشم دے جوان نے آ جاؤ یہ مطلب ہے جڑے پہلے آئے نے او ہور نے آئے آئے بہت شکریہ جڑے ہون آ رہے ہیں جڑے ہون آ رہے ہیں اے ہور نے تو جوانہ نے بنو ہاشم اپنی اپنی تلوارہ لے کے ان کافران دا باس نہیں چل رہا سید العرب اپنے جوانوں نے آکھا تھے خدائی شروع کرو خدائی شروع ہو گئی کو 2-4 فٹ تھلے گئے تو کچھ دیوار بنیرہ نظر آیا کچھ تے ہے فرمائے اس نے اندروں خدائی کرو پتھے وٹے پتھر نکل رہے ہیں ان سارا مکے دے کافر ویکھ رہے ہیں کوئی تے ہے جی دے واسطے عبد المطلب خدائی کر رہے ہیں پتھران دے بعد تلواراں اور زیرہ برآمد ہوئیاں ایک کھوہ چو وہ جلے سامان نکلے تو نہ کہا جی پھر ساڑھا بھی حصہ تے بن دے نا یہ مطلب ہے پہلے مخالفت کر دینے جدن دولت دیواری آوے ادن حصے دار بن دینا مہربانی بھائی مہربانی بھائی تلواراں قیمتی زیرہ اس دے بعد بندیاں دے منہ کھلے رہ گئے 2 سونے دے ہرن نکلے بکرے دے سنگ نکلے یہ ہوئی دنبے جڑا عرشہ تو آیا ہی ذبح ہونے واسطے
शिकारी अज भी पुराने अपने महलों चो बकरे दियाँ कुछ निशानियां या मोर या तितर रखते हैं। उस दौर ही जो बकरा ज़िबा होया उसके सिंह वो निकले, थल्लों पानी निकल आया। उन्हें आख्या जी फिर साडा भी हिस्सा करो, असीं भी इत्थों दे आं। जनाब अब्दुल मतलब सरदार अरब फरमांदे ठीक है, जो चढ़ावा है वो तो काबे दा है, सोने दे हिरन और सिंह ये तो है ही चढ़ावा, है तो काबे दा हो गया। तलवारां ज़रा रह गई कुरा पा लो, जिदे हिस्से आई ठीक है। उन्हें आख्या जी ठीक है पाओ कुरा। कुरा पाया गया तो तलवारां और ज़रा दा कुरा जनाब अब्दुल मुतलब दे नाम निकले। काफर फिर खाली रह गए। तारीख लिख दी है कि फिर तलवारां सरकार अपने को रख लियां, ज़रा ला लोहा पिघला के खाने कावे का दरवाज़ा बनाया गया, गेट बनाया गया। ये दो सोने दे हिरन फिर कावे दे अंदर लटका दिते गए। ये सोने दे हिरन जिसले नबी पाक हिजरत की थी, पिछो अबू जेल अबू लाब काफरां एक सोने का हिरन वेच के शराब पी लई। एक हिरन सोने का बाकी रहा। 63 हिजरी जिसले मलाउन यजीद पलीत खुदा इससे लानत करे इस काबे ते हमला किया। मुसलमान सोचे काबे ते हमला करने वाला यजीद। 3 दिन मस्जिद नबी च घोड़े बजे रहे। ये वो मलाउन है जिन्हों अज नाम निहाद मुसलमान यजीद रजी अल्लाह साबित करना चाहता है। एक हिरन ये लै गया, एक हिरन कुफारे मक्का लै गया। इस फिर काबे नूं अग ला दी, वो सिंह बकरे दे जल गए। तवज्जो फरमा रहे। पहला कारनामा जनाब अब्दुल मतलब साडे नबी पाक दे दादा दा कि जमजम नू रिकवर करने वाले, दोबारा खोदन वाले ये जनाब अब्दुल मतलब ने। फिर मैं जुमला आखा जड़ा अज हाजी बन के सावा रुमाल लग के गलियां टुरदा है ना, ये साडे नबी दे दादे दा सदका तू हाजी बन के आया है। साडे पैगंबर दे दादे दा सदका तू हाजी आज जड़ा उठ उठ के जमजम पीने ना, ये साडे नबी पाक दे दादे दा सदका। आज तू जमजम पी रहे हैं ते जनाब अब्दुल मतलब दा सदका। दूसरा बड़ा कारनामा जनाब अब्दुल मतलब ये मुतवली काबा ने अपने दौर दे अबरा दुश्मन खुदा ने हमला कर दिता, हाथियों नाल लै काबे उत्ते चढ़ाई कर दी। इसनूं मैं गिरा देना, मैं मार देना। जनाब सरदार ने जनाब दे उठ चरदे ने चरागाह उस आमदे ही काबे दे नज़दीक उठ वे के वड़ ले। उहदा दिल होवे चलो किसी तरीके आवे, कोई नेगोशिएशन करे, मेरे नाल गलबात करे। नौकरां की इतला दी कि अबरा ने जनाब दे उठ कब्जे च लै ले। बड़ी शानो शौकत नाल निकले, जाके अबरा ने फरमाया भाई वो मेरे उठ वापस कर। उस आख्या मैं बड़ी हैरान होया, मैं तो आया काबा ढाण, काबे दा तू वारस है, तेरा हक बनता ही उठन छोड़ काबा बचा। फरमाया मैं मुतवली हाँ काबे दा, वारस मौजूद है। रखो मुल्ला सिर ते कुरान, ये गल्लां काफर कर देने। फरमाया मैं उठां दा मालक हाँ, वो तो मेरे वापस करना। ते काबा फरमाया टिल लाल है, उदा वारस बहुत बड़ा ताकतवर है। इदा मतलब है उस दौर विच भी अब्दुल मतलब जान दे अल्लाह साहिब कुदरत है। इन्नल्लाह अला कुल्ले शैइन, ये गल्लां काफर कर देने। तू सोच के दस अब्दुल मतलब काफर आई या साहिब ईमान आई? फरमाया छुड़ा लेगा मेरा अल्लाह, मेरा अल्लाह बहुत बड़ा ताकतवर। फिर जनाब दे चाचा अमीर हमजा, उन्होंने बारे लिखा गया है अमीर हमजा के इस्लाम लाने का वाकया। सुर्खियां दी स्टूडेंट भाई मोरकी लिखे है कि जनाब अमीर हमजा जंगजू ने, बहादुर ने, सरकार दे चाचा ने सुबह निकलते हैं अपने घोड़े ते शिकार खेडते हैं पहाड़ों च, लेकिन जान तो पहले भी तवाफ काबा करते हैं। ये मुसलमान लिख रहा है। इस्लाम किवें लै जनाब अमीर हमजा नूं जान दो,
چاچا نے سرکار دے احد دے شہید نے، اور تاریخ اسلام ایک ہندہ نامی عورت گزری ہے جس نسوانیت دے دامن تے بہت بڑا دھبا لا دیتا۔ تاریخ نسوانیت چے پہلی ہے جس عورت ہو کے جناب امیر حمزہ دا کلیجہ چبایا۔ یہ جناب دی ڈیوٹی ہے، کل پڑھ کے آمانے ہندہ کون آئی۔ تو اڈی چپ نو میں پریشانی سمجھا یا توجہ سمجھا؟ جناب امیر حمزہ نبی پاک دے چاچا نے، اور بڑی تکلیف ہوئی شہادت امیر حمزہ تے۔ نبی پاک حکم دیتا دنیا نو کہ ہر شہید دے گھر ماتم ہو رہے ہیں، میرے چاچے دے گھر ماتم کوئی نہیں، آؤ جڑا میرے چاچے دے سوگچ ماتم کرے میں محمد جنت دیاں۔ ملا ماتم تے جنت لب دیئے، نبی ناراض نہیں ہوندہ۔ امیر حمزہ جناب امیر حمزہ دا کے واقعہ لکھا گیا ہے مسلمان نے۔ جاندے بھی طواف کر دینے، شکار کھیڑ دینے، واپسی بھی طواف کر دینے، گھوڑے تے بیٹھے نے، واپس آئے نے، طواف پہ کر دینے۔ بنو حزام قبیلے دی عورت کنیز ہے، اس سے کہ سرکار میں گل کرنی ہے۔ امیر حمزہ فرمائے بول، اس سے کہ یا اپنے قطریے نو مار دیو، اپنے ہتھا نال مار دیو، یا اس دی حفاظت کرو۔ امیر حمزہ فرمائے کیا آخنا چاہنی؟ اس سے کہ میرے ویخ دے آج ابو جیل بڑی توہین کیتی ہے محمد ابن عبداللہ دی، تسی چاچا ہو بطری ہے تو یتیم ہو دا پیو کوئی نہیں، یا یتیم نو ہتھی مار دیو، انہیں بے حیاواں گے تے نہ چاڑو۔ فرمائے 10 انسلٹ توہین کیتی کسے؟ اس سے کہ ابو جیل۔ مسلمان مورخ لکھ رہے ہیں اے کافر اسلام لانے کا واقعہ، اتھو ہی ہاتھ اچ کمانے تیرے جو بھی ہے، اتھے گئے نے جتھے کافران دا جھنڈ بیٹھے ہیں، ٹردے ٹردے کمان ایتھو رکھ کے ماری ابو جہل دے سر تے، او دا سر پھٹ گیا، خون دا فوارہ نکلنے لگ پیا، تے اس دے مونڈے تے کمار رکھ کے دینے تو نہیں جاندا میں دین محمد تے ہوں۔ اے جملہ ناوے میں مجرم ہاں تے ملا رکھاں سر تے قرآن، اے ایمان لیا رہے نے یا ایمان دس رہے نے؟ آیا ایمان لے آنا ہو رہے، ایمان دا اظہار کرنا۔ جناب امیر حمزہ فرمایا تو نہیں جاندا میں دین محمد تے ہاں، تو اس نے بے وارث سمجھے ہیں۔ مسلمان ہیڈنگ دیتی ہے کہ پھر اسلام لے آئے۔ جناب جعفر تیار کہ اسلام لانے کا واقعہ، اگر میں ڈیٹیل نہ پڑھا تو لمبا ہو جائے گا۔ پہلی ہجرت حبشہ، مسلمانہ تے اوکھا ٹائم ہے مکے، غریب مسلمان نے فرمایا لے کے نکل جو، نجاشی دے دربار حبشہ چلے گئے، پچھو کافران دا وفد گیا، اس وفد دی سلاری کافر کر رہے ہیں، انہاں کہا بادشاہ ساڑے شہر دے بندے باغی نے سن بڑے، ساڑے خداواں نے جھوٹا بھرا دینے تیسی انہوں واپس لینا ہے۔ بہت عقل مند ہے بادشاہ، اس نے کہا ٹھیک ہے کل میں انہوں بلاواں گا تسی بھی آ جاؤ، کل ٹائم رکھا گیا 10 بجے فار ایگزامپل آ جاؤ۔ پہلے کافران دا وفد آیا دربار وچ، انہاں نجاشی بادشاہ دے بتاں دا سلام کیتا، پھر امیر حمزہ نے بلایا گیا، انہاں نال جتنے بندے آن کسے بھی جھک کے سلام نہیں کیتا۔ مسلمان رک رہے، نہ جعفر تیار جھکے نے نہ انہاں نال بندے جھکے نے، کافر خوش ہے، ویکھے ہی بادشاہ کتنے نافرمان نے۔ نجاشی آکھیا ہاں بھائی بولو توڑے کی تحفظات نے؟ انہوں نے کہا جی اسی ایک خدا دے منن والے ہیں، بت پرست نے، اسی انہوں خداواں نوں نہیں مندے، اتھے سجدہ کیوں نہیں کیتا؟ فرمایا اسی ایک دے منن والے ہیں، اسی تیرے نوں نہیں مندے۔ ڈب کے مر جا ملا، یہ گلاں کافر کر دینے یا صاحب ایمان کر دینے؟ چاچا ابو طالب کافر سی، دل لا لیا مسلمان، کسے طریقے ابو طالب کافر ثابت ہو جائے۔ میں کل بھی گزارش کی تھی، کتنے دلائل دے چکے نے ساڑے علماء و واعظین، اجے مسلمانوں تسلی نہیں پیوندی جی کافر سن کافر سن کافر سن۔
چار پتر نے جناب عمران دے، ترے عمران تاریخ وچ گزرے نے، ترے آلہ عمران علی العالمین، ترے عمران گزرے نے ہسٹری آف اسلام وچ۔ ایک جناب موسیٰ علیہ السلام دے والد، ایک جناب مریم سلام اللہ علیہ دے والد، ایک سرکار علی بادشاہ دے والد۔ لطف دی گل ہے تریوے عمران ہی اولاد ابراہیم نے۔ آئے ہائے ہائے، مہربانی بھائی، انہاں دا نام عمران ہے، کنیت ابو طالب ہے، چار بیٹے نے سرکار دے۔ میرا سنی بھائی جج بن کے اٹھی، سنی شیعہ نہ بنی، کل نبی نو منہ وکھانے، میں پیغمبر دے خاندان دی بات کر رہا، اپنے پڑھے لکھے مولوی دے سر تے قرآن رکھ کے پوچھاں، چار پتر نے جناب عمران ابو طالب دے، وڈے دا نام طالب ہے، چھوٹے دا نام عقیل ہے، اس تو چھوٹے دا نام جعفر ہے، اس تو چھوٹے دا نام علی ہے۔ مرنی قبر تنہائیہ، موت یقینیہ، معاشر سختی، جہنم ناقابل برداشتی، کل نبی دے اگے تو کھلونا ہے، یا رسول اللہ شفاعت کر دیو۔ اپنے ضمیر کو پوچھاں، طالب، جعفر، عقیل، علی، اے تاریخ وچ نا کافر پیو پتراں دا رکھدا ہے یا مسلمان پیو پتراں دا نام رکھدا ہے؟ مہربانی بھائی، مہربانی بھائی، مہربانی، اچھا بولو حیدری۔ میری بات ہی سمجھ آ رہی ہے؟ اگر ابو طالب کافر ہے تو تیرا نبی کافر کو لو نکاح پڑھا رہا ہے، پیغمبر دی توہین کر رہے ہیں، علی دے پیو نو کافر آ کے۔ نبی نو ہور کوئی نہیں بندہ لبا جی دے کول نکاح پڑھا ہے؟ ٹکڑے کر دے میری لاش دے، تیریاں کتاباں چ لکھے ہے پہلا عقد جناب خدیجۃ الکبریٰ نال مکے جڑا ہوئے، نکاح خاں ابو طالب ہے۔ اور ابو طالب علیہ السلام نے جڑا خطبہ پڑھے فرماندے ہیں بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ الذی جعلنا من زرع ابراہیم و ذریت اسماعیل۔ الحمدللہ، یہ لفظ قرآن دے، قرآن اجے نازل ہونا شروع ہی نہیں ہویا۔ ایک کیسا کافر ہے جنہوں نزول قرآن تو پہلے علم قرآن آئی؟ یا من لے ابو طالب قرآن نازل ہون تو پہلے قرآن جان دے آن، یا پھر من لے ابو طالب دے منہ چوں الحمدللہ نکلے ہی ایڈا سونا ہے، اللہ قیامت تا قرآن دا حصہ بنا کے نازل ہے۔ جناب عبداللہ سرکار دے والد پاک پورے وسوق نال میں پڑھ رہا ہوں، حجاز عراق شام، حجاز اس ٹائم سعودی عرب، اس ٹائم اس کا نام حجاز ہے۔ حجاز، ملک عراق، ملک شام، یہ ترے ملکاں چوں مورخ لکھ دے بادشاہ نبی پاک دے بابا تو تروں ملکاں چ سونا بندہ ہی کوئی نہ ہے، اتنے خوبصورت اور حسین نے جناب عبداللہ۔ قسم خدا دی سرکار نکل جان تے بندے گلیاں کھلو کے کوٹھیں تے چڑھ کے وے دیاں ہاشمیاں دا بڑا سونا جوان، لیکن ایڈا خوبصورت ہو کے کدی نبی دے بابا نے سجے کھبے میلی اکھ نہیں کی تھی، دنیا زیارت واسطے کھلوتی۔ میں آج دی گفتگو اتھے سمیٹا، کل پھر اتھے شروع کرانگے، ایک سلسلہ وار گفتگو رہے گی۔ میرے ینگ جنریشن، میرے پڑھے لکھے اہل سنت بھائی بہت توجہ، نبی پاک دے اعلان رسالت تو بعد مسلمان کون ہے؟ او دی نشانی ہے جی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ دوے تو مسلمان۔ اے دین شروع ہے آدم تو لے کے ہر نبی اپنے اپنے حصے دا دین پہنچاندہ مکمل دین ہویا ہے ساڑھے نبی پاک۔ یہ مطلب ہے نبی پاک تو پہلے بھی تے مسلمان ہیں۔ میں مطمئن کرو کہ میری بات پہنچ رہی جناب تک؟ ایک دفعہ پھر توجہ پلیز توجہ نہیں ڈال چاہیے۔ اعلان رسالت تو بعد مسلمان دی نشانی ہے محمد رسول اللہ پڑھ دو۔ نبی پاک تو پہلے جڑے مسلمان گزرے نے انہاں دی نشانی کی ہے؟
یعنی نبی پاک دے والدین آبا و اجداد وہ بھی تو مسلمان نے، ملت ابراہیم، نسل ابراہیم، انہوں دا اسلام کی ہے، انہوں دا کرائٹیریا کی ہے، وہ کہڑیاں چیزاں دے پابند ہوتے مسلمان ہیں۔ آج کسی بندے پڑھ لیا کون ہے جی میں مسلمان، کلمہ سنا وڈی گل یہی ہے نا جی لا الہ الا محمد، وہ چھڑ دیو مسلمان دے۔ اس دور وچ مسلمان دی نشانی کی ہے؟ نوجوان پڑھے لکھے دوست پلیز ان باتوں لے کے اٹھو، اپنے دامن چ لے کے اٹھو۔ یہ حسین دی یونیورسٹی ہے، اس واسطے بندے ڈردے نے اور انہاں دے بچے بھی پڑھے لکھے نے، بچے نہیں پڑھے لکھے، حسین دی مجلس دا صدقہ ہے۔ ماما دی جھولیاں تو یونیورسٹی داخل ہے۔ بھائی نبی پاک تو پہلے جڑے مسلمان نے، صاحبان عقیدہ نے، توحید پرست نے، انہاں دا کرائٹیریا کی آئی، وہ کیڑیاں نشانیاں ہون تے پتہ لگے جی بھی مسلمان ہے۔ میں بات شروع کرنا، توجہ۔ روح اسلام کی آئی، ایک تھیوری ایک پریکٹیکل۔ اسی تھیوری لا الہ الا اللہ، پریکٹیکل کہہ رہے نماز پڑھو، روزہ رکھو، حلال تو بچو، حلال کھاؤ، حرام تو بچو، حقوق اللہ، حقوق العباد، یہ پریکٹیکل ہے۔ تھیوری کی ہے لا الہ الا اللہ۔ اس ٹائم دی تھیوری کی ہے وہ کیڑا کلمہ کیڑا لفظ آکھن تے پتہ لگے مسلمان ہے۔ بہت توجہ کرنا پلیز، محنت ضائع نہ کرنا۔ اس دور وچ نبی پاک تو پہلے جڑا بندہ 5 چیزاں دی حفاظت کردا ہی وہ مسلمان ہے۔ کتنی چیزاں؟ نبی پاک دے اعلان رسالت تو پہلے 5 چیزاں دا محافظ جس زمانے چاہی مسلمان ہے۔ پہلی چیز دین کا محافظ، دوسرا مال کا محافظ، تیسرا جان کا محافظ، چوتھا نسل کا محافظ، پنجواں عقل کا محافظ۔ انہاں 5 چیزاں تے پابند ہے تو مسلمان۔ ہر جملہ ہر بندے واسطے نہیں، پیر قسم خدا دی میں محنت کر رہے ہیں، ایک بندہ سمجھ کے اٹھے میں سمجھا میری محنت پوری ہوگی۔ اس زمانے جیڑا بندہ 5 چیزاں تے حفاظت کردا ہی، عقل دی، جان دی، مال دی، نسل دی، ہاں جی، دین دی حفاظت، جان دی حفاظت، مال دی حفاظت، عقل دی حفاظت، نسل دی حفاظت، یہ 5 چیزاں تے جدا کنٹرول ہے یہ مسلمان ہے۔ دین دا محافظ کیے کہ بت پرست نہ ہوئے، توحید پرست ہوئے۔ مال دا محافظ ڈاکو رازن لٹیرا نہ ہوئے، کسی دا کھو کے کھان والا نہ ہوئے، حرام یا سود لے کے نہ کھاندا ہوئے، حلال کماندا ہوئے۔ تیسرا جان کا محافظ، کسی دا قاتل نہ ہوئے، کسی دے خون وچ ہاتھ نہ رنگے ہون، اس آپ خودکشی نہ کیتی ہوئے، جان کا محافظ۔ تیسرا نسل کا محافظ، اس دور وچ بھی بے نکاحیاں نہ رکھے، نسل دا محافظ ہوئے، اپنی نسل نو پاکیزہ رکھے، نعوذ باللہ زنا نہ کردہ ہوئے، نسل دا محافظ ہوئے۔ میں جملہ آکھن لگا میرے رونگٹے کھڑے ہو رہے نے۔ سرکار عبد المطلب اس زمانے چاہ فرائی، رومن امپائر نے، روم والے بادشاہ نے آکھا جی میری بیٹی دا رشتہ لے لو، سردار عربان خوبصورت آن، امام زمانہ دی قسمیں میرے نبی دے دادے ایکو جملے چ ریفیوز کر دیتا، فرمایا نہیں اسی نسلوں دے محافظاں، میری نسل چک نور آ رہا ہے۔ آئے ہائے اچھا بولی بھائی حیدری، نسل دی حفاظت کرنا۔ ایک بادشاہ روم دی بیٹی، آج امریکہ دا بادشاہ کسی نے آکھے جی شادی ہو سانا موجہ نے، آج اس نہیں دیکھنا کلمہ پڑھے یا نہیں پڑھے، ایک لمحے انکار کر دیتا جناب عبد المطلب نے، فرمایا نہیں
ساری نسل ایک نور پاکیز ہے، اسی نسلوں دے محافظ ہاں، اسی ایو جیاں اپنے ویڑیاں چ نہیں لے آمدے۔ پنجواں اور آخری بات، عقل دا محافظ ہوئے، یعنی او چیزاں نہ کھائے جدے نال عقل زائل ہوندی ہے، کسے زمانے شراب نہ پیوے، جا جس نو مسلمان اخوانے ہی نہ اینا چیزاں تے پابند ہوئے، دین دا محافظ، جان دا محافظ، مال دا محافظ، نسل دا محافظ، عقل دا محافظ، ٹکڑے کر دی شادی لاش دے چوکچ، اجے 10 دن تیرے کول ٹائم ہے، اس خاندان رسالتی چو کوئی بندہ ویخا جنہیں نہ 5 چیزاں تو باہر ہوئے، اے دین دے بھی محافظان، عقل دے محافظان، نسل دے محافظان، مال دے بھی محافظان، جان دے محافظ۔ انہا زندگی کسے دا خون کیتا نہیں، انہا زندگی سود حرام کھادا نہیں، انہا زندگی ہائے شراب نہیں پیتی، نہیں تے میں ایک اشارہ کرا بادشاہ دا دربار آئی تو دے پتر شراب پی لے آئی، اسا کہ مارو 100 کوڑا، اسا کہ ابا ایک مہربانی کری، او دے کل مروائی کوڑے جی سانپ نہ پیتی ہو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ پانچ چیزاں دا محافظ جڑے زمانے چاہی مسلمان آئی، دین دا محافظ، مال دا محافظ، جان دا محافظ، عقل دا محافظ، نسل دا محافظ۔ لیکن مسلمان نے پوری کوشش کی تھی کہ کافر ثابت ہو جانا۔ اس کریم اللہ دا لکھ شکر ہے، اس زمانے ساڑیاں ڈیوٹیاں لا دیتی ہیں، کھلو کے دسو ساڑے خاندان چوں کوئی بھی ایسا بندہ نہیں جڑا کسی زمانے کافر رہا ہوگا۔ یہ صرف یونیورسٹی حسین دی ہے، یہ باتہ شبیر دی مجلس دا صدقہ ہے، نام مجلس حسین ہے، دفاع توحید دا ہو رہا ہے، دفاع رسالت دا ہو رہا ہے، دفاع امامت دا ہو رہا ہے۔ اور پتہ لگے ہی محسن کائنات حسین کیوں ہے، حسین وارث انبیاء کیوں ہے۔ اگر دنیا اس خاندان نو سمجھ دی، اس ویڑے دیاں دیاں بازاراں چ نہ رل دی۔ میں پوری کوشش کراں گا 10 دن میں دساں انہاں دا قصور کی آئی، انہاں نو ماریا کیوں گیا، وہ اب عمل کیڑے نے جی دی وجہ تو کربلا بپا ہو گئی۔ اج 2 محرم میں شبیر بہنا لے کے کربلا پہنچ چکا۔ فرمیندن عباس گھوڑا نہیں ٹردا، ورنہ جی دی سواری جان دی سوار نہیں جان دا۔ دنیا نو دسنا چاہندے نے، اتھو تک میں روایت پڑھی ہے کہ 7 گھوڑے بدلے، 7 چو کوئی بھی نہیں ٹریا۔ اخیر فرمیندن عباس سے تھوڑی جی مٹی چاہے نا میں نے کہا، یہ کیڑی زمین ہے، کیڑی جگہ ہے؟ خاک کربلا دست امامت آئی، مشام امامت دے قریب خوشبو محسوس کی تھی۔ ٹھڈا صاحب ہر کہہ دینے ٹھیک ہی کر دینے، گھوڑے نہیں ٹر دے۔ مولا میں سمجھا نہیں، فرمائے بہنہ نو آنکھ لے پون میرے کسن دی جگہ آ گا، یہ جگہ ہے جتھے میرے اکبر نو برچھی لگنی، یہ جگہ ہے جتھے میرے قاسم دے ٹکڑے ہو سن۔ قریب آگے کربلا، گنے چنے دینا دا مہمان رہ گیا حسین۔ بڑی کوشش نہ رویا کرو، خود رویا کرو، آؤ سمجھو میں رونا آیا، میں آپ رونا ہے، ذاکر تے نہ رویا کرو، اندر تیرا روئے۔ اگلے سال پتہ نہیں کون ہوئے گا، کون ہوئے گا۔ اوکھا ہی گھر چھوڑنا، وسدے گھرانو جندرے مارنا، سونا پہ وسدہ ہے مسلمانانو حسین دا وسنا چنگا نہ لگا۔ نانے دی قبر تے بیٹھے نے، تین بلایا نے دربار، فرمیندن پھر میں مغربین پڑھ کے آ جاؤں گا، انہاں پکے جڑی گل کر دیں سچی کر دیں۔ اسے کہ ٹھیک ہے حسین ابن علی مغربین دے بعد آویں، لیکن ایک شرطی آونا کلیں برادری نال لے کے، کوئی جوان نال لے کے نہیں آویں۔ فرمائے ٹھیک ہے میں کلے آواں گا۔
مغربین پڑھ کے اٹھے نے نانے دی قبر تو گھر آ کے تیاری شروع کی نے ہر ادا تو واقف علی دی دھی ویرا دی کتھے جا رہے ہو؟ فرمائے دربار. کہڑے دربار؟ دربار ولید. ہاتھ پکڑ کے آدھی کدی بھی نہیں جان دینا. فرمائے نہیں اما دی جائی میں تے کربلا کسنا ہے نا مدینہ تے میری شہادت جگہ ہی نہیں. فرماندی ہے 9ویں مقتل تیرا مدینہ 9ویں قاتل تیرا دربار. گل اکو دساں دربار تے ہوئی ہے نا جتھے اما نو 4 گھنٹے نہ کھلوائی ہے. فرمائے دربار تے ہوئی ہے. فرمائے میں کو نہیں جان دینا. میرا کوشش کرتا ہے بہن نہیں جان دین دی. ابل فضل العباس دے نگاہ پئیے اولاد زہرا نو روندیاں ویکھے. جناب عباس دوڑے نے. عباس دی وجہ تو بنو ہاشم دوڑے نے. غازی نو بڑے ہی مان ہے. علی دی دھی نو عباس تے کوئی بڑا مان ہے. اج تک مستورات دیاں زیادہ منتا غازی دیاں. جیڑی مستور اوکھی ہوندی ہے نا عباس دا علم پکڑ دی. 1400 سال بعد انہاں نو ایڈا مان ہے تے جڑیاں کربلا جنگلاں چاہیاں. جناب عباس دا چہرہ ویکھ کے دلے ہن ٹر جا. ہاتھ من کیا دے نوکر دے ہوندیاں کیوں روک دیو؟ فرمائے نے بلائے نے دربار اسی نال جائیں گے. فرمائے نہیں عباس انہوں نے میں وعدہ کی تو نے شرط رکھی ہے تیری برادری دا تیری قوم دا کوئی بندہ نال نہ ہوئے. لہذا تسی رکو میں پتہ کی ہونا ہے میں جا رہا ہے میں جلدی آ جاؤں گا. عشاء دے ٹائم دا واقعہ اینی ٹرے نے ویڑے چ. باقی ہاشمی رک گئے. جناب عباس پیچھے پیچھے پہ ٹرتے قدمہ دیا ہٹائیے پیچھا مڑ کے دن غازی تو نہیں سنے ہونا کہ تیری برادری دا بندہ نال نہ ہوئے. ہائے تیری نکل جائے گی. ہاتھ بن کیا دے جڑے رک گئے نہیں وہ برادری نہیں میں تے نوکر آنا. انہاں بھراواں دا منع کیتا ہے نوکران دا منع تے نہیں کیتا نا. میں بھرے دربار ہی ثابت کروں گا تو نوکر ہے میں تو سردار ہے میں نوکر ہاں. تو مالک ہے میں غلام ہاں. تو کرسی تے بمی میں پیریں چ بیٹھ جاؤں گا. سینے نال لا کے دے نے غریباں نو ایڈا مقروض نہ کیتا کر. اچھا پھر سارے آ جاؤ دروازے دربار تک من لوڑ پئی میں بلا لاں گا. خط دیتا نے بیعت یا ہجرت. کدی سوچنا انہاں بیعت اور ہجرت برابر کیوں رکھی؟ یا ساڑی بیعت کر لے یا مدینہ چھڑ دے. انہاں کتیاں نو یقین ہے شبیر دیاں بہناں نے جڑیاں آج تک مدینے دی گلی چ نہیں نکلی. مردہ مر جے سیدزادیاں نو لے کے اس بار کتھے نکلنا ہے. لیکن حیران کر دیتا. فرمایا مثلی لا یبائی مثلا مجھ جیسا اس جیسے کی کبھی بیعت نہیں کرے. انہاں کہ پھر مدینہ. فرمایا چھڑ دیں گا مدینہ. ٹر جائیں گا. فرمایا ٹر جاؤں گا. ایک بندے اشارہ کیتا بہتری اللہ اکبر. شبیر تکبیر دا آواز بلند کیتا ہے. قرآن دی قسم ہے پتہ نہیں دربار ولیدہ دروازہ کدھر گیا. جوانوں نے بنی ہاشم ننگیاں تلواراں چہرے سرخ اکھنچ خون جلال آیا. جملے تے میں ہائے سننا چاہنا دوڑے سارے نے جڑا سب تو پہلے بابے کول پہنچے نا او تیرا میرا چوتھا امام سجاد آئی. غیرت دا سلطان کڑیل جوان پیو دی پگ دا وارث قدمہ تے ہاتھ لا کے آدھا بابا بندہ کیڑا ہے جس تیرے سر دا نام چاہیا ہے؟ بابا بندہ بھی کھائے نا. 7 ایتاں پتر دے سینے تے دم کیتیاں نے. تے فرمیندے سجاد لڑنا کوئی نہیں. بہت شکریہ جی دی ہائے نکلی ہے بھائی. شروع تو بیمار نہیں تے بنی ہاشم دا جوان آئی اپنے دور دا علی آئی غیرت اللہ آئی. آجو واپس آجو. تقریباً 3 تو 3.5 گھنٹے دی کاروائی ہے دربار ولید. جس لئے واپس آئے نے رات عد دے قریب یا رات عد تو ڈھل چکی. شہزادیاں اپنے ویڑے کوئی بطول زادی بیٹھی نہیں کھلوتیاں تے دعا کرو شاءاللہ خیریں آ جان. دشمنہ بلا لیا اللہ خیر کرے. جلے واپس آئے نے نا تے فرمایا مفیزہ چراغ دے اندھیرا ہے. آلیا ایک ایک بھرا دا چہرہ ویکھے ہیں چہرے لتھے نظر آئے. فرمایا تیاری کرو ساڑے اجڑن دے موسم آ گئے. اما زہرا دس دیئے جدن مدینیوں دربار چوں بھرا روندیاں مننے نا سمجھی مدینہ چھوڑن دیاں روتا آ گئی.
میرے بادشاہ حسین علیہ السلام ویڑے چ بیٹھے، بنو ہاشم دے سارے زن و مرد بٹھا لے کرسی تے بیٹھ کے، نواسے رسول نے ادھی راتی خطبہ دیتا، ساری کاروائی سنائی، میں نے بلایا نے شام میں جو خط آیا ہے اس آکھیا بیعت یا ہجرت، تے میں نانے دے دین دا سودا نہیں کیتا، میں آکھیا میں مدینہ چھوڑ دینا، میں جا رہے ہیں دین محمد دی خاطر مدینہ چھوڑ کے، دسو کون کون میرے نال ٹرو گے؟ جس سب تو پہلے اٹھ کے آکھیا نہ کوئی ٹری نہ ٹری، میں تو تیار ہاں، او تیرا میرا پیر سجاد۔ اوکھے ویلے وڈے پتر سائی کڈان نا تے حوصلے ود جاندے نے، کڑیل جوان 21-22 سال دا، فرمایا بابا میں تیار، اٹھ کے پتر نو سینے نہ لا کے دن ٹھنڈا پا دیتیاں نہیں، سجاد میرا حوصلہ ودا دیتا ہی، متھا چم کے سجا ہاتھ پکڑ کے کول بٹھا لیا نے، فرمایا لے اہم معاملات تے پیو وڈے پتروں نال سلامہ کر دین، صلاح کرنی میرا پتر، جس پاسے میں جا رہے ہیں 2 جہاد نے، ایک جہاد اصغر ہے ایک جہاد اکبر ہے، ایک چھوٹا ہے ایک بڑا ہے، سجاد تو میرا بڑا پتر، دس نہ کیڑا جہاد کرے گا؟ قدمات ہاتھ لا کے دن بابا کیوں کرن والیاں نے، وڈے پتر وڈے بار چاندے نے، وڈی گلڑی چاہاں گا بابا، میں جہاد اکبر کراں گا، ہے سجاد؟ فرمایا جی بابا، وڈا پتر ہے وڈا جہاد کراں گا، ہاں لیکن بابا ایک منت ہے، تس اماموں جان دے ہو، ذرا دس سکتے ہو کہ چھوٹا جہاد کیڑا ہے تے وڈا کیڑا ہے؟ کراں گا بابا میں وڈا جہاد۔ فرمایا دن سجاد سن، اے مدینے بے کے گلاں پئی ہوندیاں، فرمایا چھوٹا جہاد ہی وطن تو دور، پردیس، گرمی دا موسم، 3 دن دا بھوکا تے تسا، پتران دے زخم، بھیرامان دے زخم، نیزیاں دے زخم، تیران دے زخم، سر تو پیران تک زخمی، بھج دے گھوڑے تو بن بازوان دے منہ دے باہر لے جانا، 3 دن لاشاں بے گورو کفن دھپاں تے پیاں رانا، رون آلیاں ہونا، رون کسے نہ دینا، اے دا نائی جہاد اصغر، جگر تیرے چوہائے نکلے تاں شاہ دے کلے جنو ٹھنڈ پوے، ایتھے سجاد ہترا کے دن بابا اے چھوٹے ہے، تے پھر وڈا جہاد کیڑا ہے؟ فرمایا وڈا جہاد ہی شام دے بدماش ہون، ماما دے وال کھلے ہون، شرابی شراب پیندے ہون، بہناں دے برکے لتھے مرحبا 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 مرحبا، بھیڑ بازار ہوئے، شرابیوں دا رش ہوئے، پردے دار ماما نال ہون، تے انہاں دیاں منتاں کر کے آکھنا تھوڑا جہا راہ دے دیو، میرے نال نبی دیاں دہیاں نے، جملہ اے روڑ آلے سجاد واس لگ دیاں پھر چپ کر جانا، صاحب قدرتوں کے اختیار رکھ دیاں پھر چپ کر جانا، ایدہ نائی جہاد اکبر۔ اچھا بابا پھر جی میں نبی میں نبھا لیسا، اے وجہ کربلا تک سجاد بولے نہیں، خیمے سڑ دے رہے، جوان لان دے رہے، جان دیا نہیں تے چھوٹا جہا جہاد میرا محض تے گئے۔ اس خطبے دے بعد فرمیندے نے عباس جی شہنشاہ کاغذ قلم دعات لے آؤ، نام مسافران دے لکھیے، قلموں کرتاس آیا، کاتب حسین ابل فضل العباس، کاتب امامت، کتنی بڑی ہستی ہوئے گی جس تے شبیر اعتماد کرے، عباس نام لکھو شہدائے کربلا دے، جو میں آنکھوں لکھیں جی بادشاہ نوکر تعمیل کرے گا، فرمایا پہلے مردان دے نام لکھو، سب تو پہلے میرا نام لکھ حسین ابن علی شہید کربلا، مولا لکھ دیتا گیا، فرمایا گیا اپنا نام لکھ عباس ابن علی شہید کربلا، اگے لکھ آن بن علی شہید کربلا، جعفر بن علی شہید کربلا، بھیراواں دے نام لکھوان دے بعد فرمایا دے لگے میرے پتران دے نام لکھ علی اکبر ابن الحسین شہید کربلا، مولا لکھیا گیا علی قاسم ابن الحسن شہید کربلا، مردان دی فہرست چوں اخیر تے فرما لکھ علی اصغر ابن الحسین شہید
شیعہ سنیوں پہلی باری غازی دا ہاتھ کمبیا مولا 18 دنوں دا اے بچہ مدینہ کتھے کربلا کتھے مولا میں سمجھ نہیں پی آؤندی 18 دنوں دا بچہ ایڈا لمبا سفر ماں دے بغیر کیویں کر سی فرمیندے عباس پہلی منزلی نہ آپ روئی نہ من روائی تینوں ہونے پتہ لگنا ہے بچے کلیاں جانے یا بچے دی ماں بھی نال اے مولا علی دیا نوہاں بھی جانا ہے فرمائے نہیں بچلا دین صرف نوہاں نہیں علی دیا دیا بھی جانا ہے مولا میں سمجھیا نہیں فرمایا لکھ زینب بنت علی اسیرہ شاہ مرحبا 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 ہرن پورا لیا میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا حسین دا لکھوانا سوکھا عباس دا لکھنا بڑا اوکھا میرے کولو پوچھے تے قتل ای غازی دا اپنے ہتھنا لکھنا زینب تے شام مولا شام فرمایا ہاں نہیں بچدا دی امر امامت آئی امر امام امر خدا ہوندہ ہے لکھیا ضرور ہے لیکن ڈھائیں ڈھائیں رنے غازی حسین آدھے رنہ کیوں ہے آدھے مولا آج گل یاد آئی کوفے دا شہر آئی میں بابے علی نو مسلط روندے ہیں ویکھی آئی میں پیو دے پیر ناپ کے پوچھیں آئی بابا ایڈے پتران دے ہوندے ہیں فاتح خیبر پیو ایڈا کیوں روندہ ہے میرے گل بھائی پاک کیا دن غازی کے دسان آلیاں ساریاں نہیں شام دے لوگ بڑے بے غیرت نے میں نے آج پتہ لگ گئے بابا کیوں روندہ ہی شام تے ساڑی بہن دا جوڑ کوئی نہیں فرمیندے عباس نہیں بچ مرحبا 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 فرمیندے نہیں بچدا مولا کدی ویڑے چ نہیں تری فرمایا جی میں میے میں پیانو نہ لکھ اے نال نہ ہوئے میرا قتل چھپ جانا میرا مشن ادھورا رہ جانا میرا سر سجدے تو چاہ کے نہ فتوہ باغی دلانا اے نال نہ ہوئے میں باغی حلوے سا لکھنا پوسی لکھ کلثوم بنت علی اسیرہ شام آلیہ دے بعد ہرن پورا لیا غازی نو پک گئی ہن قیامت ہن کسے نہیں بچنا جتھے آلیہ پئی ویندی کلثوم پاک شہزادی دے نام دے بعد فرمیندے نے ہن لکھ رقیہ